وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم ينفخ في الصور ونحشر المجرمين يومئذ زرقا يتخافتون بينهم إن لبثتم إلا عشرا وقال النبي صلى الله عليه وسلم أنا وسعتك هاتين جس دور پہ نازاں تھی دنیا جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے درود و سلام امام الحرمین سید الثقلین پوری کائنات دے تاجدار
امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کروڑاں درود و سلام دی برکھا برسے، رحمت بخشش مغفرت دیاں دعاواں صحابہ کرام تابعین اعظام آل رسول بزرگان دین واسطے اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد اللہ دا بڑا ہی شکر ہے جس رب نے سانو اپنے گھر دے اندر جمع فرمایا۔ اللہ رب رحمان دی بارگاہ دے اندر دعا ہے اللہ ساڑے ساریاں دا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے، اور میری انتہائی قابل قدر معززات مطہرات مکرمات روحانی اسلامی ماؤں اور بہنوں، اللہ تہاڈا بھی آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات انتظامیہ دی طرفوں میرے ذمے عنوان لگایا گیا کہ قیامت دے حوالے دے نال چند گزارشات گوش گزار کرن دا حکم دیتا گیا۔ میں انشاءاللہ العزیز اللہ ذوالجلال دی توفیق خاص دے نال قیامت دے حوالے نال چند گزارشات تساں دے گوش گزار کرن دی کوشش کراں گا۔ اللہ رب رحمان دی بارگاہ دی اندر دعا ہے اللہ سانو قیامت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات قیامت دا دن اتنا سخت دینے جس دن باپ بیٹے تو دور نس جائے گا، بیٹا باپ تو دور نس جائے گا۔ قیامت دے دن سکی ماں اپنی اولاد تو دور چلی جائے گی، دوست دوستانوں چھڑ دیں گے، عزیز و اقارب نو چھڑ دیں گے۔ آئیے حضرات قیامت دا دن ہوئے گا، کسے نو اللہ پاک انیاں کر کے اپنی کچہری اندر کھڑیاں کرن گے، اور قیامت دا دن ہوئے گا کوئی رب دی عدالت اندر گونگا بن کے پیش کیتا جائے گا۔ قیامت دے دن کوئی اللہ ذوالجلال دے سامنے بہرا بنا کے پیش کیتا جائے گا، اور قیامت دے دن کوئی فالج دی بیماری لے کے رب دی عدالت اندر آئے گا، اور قیامت دے دن کوئی دنیا تے جنہیں ٹھگیاں کردا رہیا، ڈاکے ماردا رہیا، اگر جانوراں تے ڈاکا مار رہا ہے، گائیاں تے ڈاکا مار رہا ہے، او ڈاکا مرن والا ڈاکو قیامت دے دن او ڈاکے او چوریاں اپنے کندھیاں تے اٹھا کے لے کے آئے گا، اور قیامت دا دن ہوئے گا کوئی ذلیل ہوئے گا، کوئی رسوا ہوئے گا۔ آئیے اللہ ذوالجلال والی کرام دے قرآن تے نظرہ رکھیے، قبولیت دی گھڑیے، دعا کر لئیے اللہ سانو قیامت دے دن دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والی کرام دا قرآن اعلان کر رہے ہیں، آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا۔ اللہ ذوالجلال دے قرآن دا 16واں پارہ سورۃ طٰہٰ اللہ توفیق دے وے گھر جا کے قرآن کھولیا جے۔ اللہ ذوالجلال دا قرآن منظر کشیاں کر رہے ہیں، آ جائیے اللہ ذوالجلال فرماندے نے یوم
ينفخ في الصور، جس دن سور پھونکے آ جائے گا، چار چفیرے سناٹا ہی سناٹا ہوئے گا، چار چفیرے ویرانیاں ہی ویرانیاں ہون گیاں۔ اللہ فرماندے نے وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا، قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال کہندے نے اسی مجرمانوں کٹھیاں کران گے، مجرمانوں اپنی عدالت دے اندر کٹھیاں کیتا جائے گا، کوئی نیلیاں تے کوئی پیلیاں اکھاں لے کے رب دی کچہری اندر آن گے۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں، اللہ دا قرآن کہہ رہا ہے وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا، قیامت دا دن ہوئے گا، جڑے مجرم ہونگے جنہیں دنیا تے رہ کے بڑے بڑے جرم کیتے ہونگے، پاپ کیتے ہونگے، کائنات دا رب کہہ رہے ہیں اسی اپنی عدالت اندر انہوں کھڑیاں کرنگے، کھڑیاں کران دے، اے نیلیاں تے پیلیاں لال اکھاں لے کے آنگے۔ اگے اللہ دا قرآن کہہ رہے ہیں یتخافتون بینہم ان لبثتم الا عشرا، آپس دے اندر باتاں کرنگے تے کہن گے اسی چاند دنہ دی زندگی، اسی 10 دنہ دی زندگی دنیا تے گزار کے آئے ہیں۔ آ جائیے حضرات، قیامت دا دن بڑا سخت دینے، آئیے میرے پاک پیغمبر ہی سلام فرما دینے، آنا وساعتو کہاتین، میرے آقا علیہ السلام فرما دینے میں تے قیامت دو میں انج قریب آج میں دو انگلان دے درمیان فاصلہ ہے، انج قیامت قریب ہے۔ آ جائیے میرے برادر، دنیا دے اندر رہ کے قیامت دے دن دیاں تیاریاں کر جائیے۔ وہ دن جس دن دے بارے اللہ دا قرآن جگہ جگہ تے منظر کشیاں کر رہے ہیں، اس دن دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں او ماں جنہیں پیٹ اندر حمل ہے، حمل والیاں اپنا حمل گرا دین گیاں۔ آ جائیے میرے برادر اور آئے ونڈ دے باسیو، اردہ گردوان والے قرآن دیو پروانے ہو، میں تیاڈے سامنے 5 یا 6 ایسے بندیاں دا تذکرہ کرنا چاہواں گا جڑے قیامت دا دن ہوئے گا ذلیل ہونگے، کوئی فالج زدہ ہوئے گا، کسے نو کوڑ دی بیماری لگی ہوئے گی، اور کوئی جڑا ہوندہ ایک پاسا ماریا ہوئے گا، کوئی قیامت دا دن ہوئے گا رب دی کچہری اندر پیش کیتا جائے گا، انج اپنی گردن تے ہاتھ رکھ کے رب دی کچہری اندر آئے گا، اور کوئی انجدہ ہوئے گا جن دی پشتے اللہ ذوالجلال نے جھنڈا لگایا ہوئے گا، اے دنیا تے رہ کے غداریاں گردہ رہا، اے توکھے بازیاں گردہ رہا۔ آ جائیے کائنات دے لوگو، جرم دا معنی کیے، میں جرم دا درہ ڈیفینیشن گردہ جاواں۔ جرم دا معنی کسے چیز نو ننگا کر دینا، آئیے جس رسی آمب کھانے ہاں، آمب دا چھلکا اتار دینے ہاں، یعنی آمب نو اسی ننگا کر چھڑے ہے۔ اے میرے ہاتھ لاٹھیے، اسی لاٹھی پکڑ کے اندہ پینٹ اتارنا شروع کر دئیے، انج سمجھو اسی لاٹھی نو ننگیاں کر دیتا، جس ویلے اسی گوشت کھانے ہاں، ہڈی تو ماس اتار دینے ہاں، انج سمجھو اسی ہڈی نو ننگیاں کر دیتا ہے۔ اے جڑا مجرم ہے، اے جرم دا معنی کیے کہ ننگیاں کرنا، آئیے قیامت دا دن ہوئے گا، اللہ دا قرآن کہہ رہے ہیں افنجعل المسلمین
کالمجرمین اسی مسلمانانوں ایک سائیڈ تے کھڑیاں کرانگے تے مجرمانوں ایک سائیڈ تے کھڑیاں کرانگے اللہ دا قرآن کہہ رہے ہیں اسی مسلمانہ دے درمیان مسلمان ایک سائیڈ تے ہونگے تے مجرم ایک سائیڈ تے ہونگے اللہ ذوالجلال حسن انصاف دا دینے آ جائیے میں جنہ بندیاں دا تذکرہ کرنا چاہ رہے ہیں اسی سوچئے اسی سمجھئے کاش کے ساڑھے معاشرے اندر اے بندے تھوک دے حساب نال موجود نے آئیے میرا تے تہاڈا شمار انہا بد نصیبہ اندر تے نہیں ہو رہا جنہ دنیا تے رہ کے ٹھگیاں ماریاں ٹھگ مار دے رہ دنیا تے رہ کے دھوکے بازیاں کر دے رہ آ جائیے پہلا بندہ کون ہے جڑا سود کھورے دنیا تے رہ کے سودی کاروبار کردا رہا دنیا تے رہ کے سود دے پیسے کھاندا رہا دنیا تے رہ کے غریباں دی مت مار کے رکھ چھڑیے دنیا تے رہ کے ایک کوٹھیاں بناندا رہا اے پجاروں تے سفر کردا رہا اے پراڈو تے کرولا تے سفر کردا رہا ایک پاسے سود کھان والا بندہ اے سودی کاروبار کرن والا جڑا پجاروں تے سفر کردا پراڈو تے سفر کردا اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا کائنات دے لوگوں ایک پاسے سودی کاروبار کرن والا تے دوسرے پاسے او بندہ جدی ایک مہینے دی حلال کمائی 10,000 روپیائے تے سیکل تے چل کے سفر کردہ کائنات دے امام فرماتے نے کائنات دے لوگوں اے سودی کاروبار کرن والا بندہ اے پجاروں تے سفر کر رہے ہیں تے حلال کمائی والا بندہ سیکل تے چل دا جا رہے ہیں اے سودی کاروبار کرن والا بندہ سائیکل تے جان والے دے قدمہ دی خاک دا مقابلہ نہیں کر سکتا آ جائیے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرماتے نے الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس اللہ ذوالجلال کہندے نے وہ بندہ جڑا دنیا تے رہ کے الذین یاکلون الربا جڑے دنیا تے رہ کے سود کھان والے سودی کاروبار کرن والے لوگاں نو سودیاں دعوتاں دین والے آئی ساڑھے معاشرے اندر کاراں تے سود چلدا ہے کاروباراں تے سود چلدا ہے آئی ساڑھے معاشرے اندر موبائلاں تے سود چلدا ہے آئی ساڑھے معاشرے اندر ٹینز کمپنیاں آ گئیاں سود دے مختلف طرح دیاں شکلاں بنا کے ساڑھے معاشرے اندر اسلام دیاں دشمناں نے سود نو مسلمان دی راگ راگ اندر پھیلا چھڑے ہے آئی اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے الذین یاکلون الربا او لوگ جڑے دنیا تے رہ کے سود کھاندے نے فرمایا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس اے دنیا دے اندر سود خور نے دنیا دے اندر رہ کے غریبان دی مات مار چھڑیے اے شیطان نے سود خور دی مات ماریے تے سود خور نے غریبان دی مات ماریے غریبان دا پیسہ ہڑپ کر جاندہ ہے اللہ دا قرآن کہہ رہے ہیں ذالک بِأَنَّهُمْ قَالُوا إِنَّمَا الْبَيْعُ مِثْلُ الرِّبَا اے سودی کاروبار کرنے والا کہہ رہے ہیں کائنات دے لوگوں اے سود جڑا ہے اے کاروبار دی شکل ہے اے حلال ہے اے سودی کاروبار کرنے والا کیونکہ شیطان اندہ دوست ہے شیطان اندہ حمیتی ہے اے حلال نو حرام کر کے شیطان اندے سامنے پیش کردہ جا رہے ہیں آج آئی اللہ دا قرآن اعلان کر رہے ہیں
اللہ فرماندے نے قالو انما البیع مثل الربا وأحل اللہ البیع وحرم الربا۔ اللہ ذوالجلال نے کاروبار نو حلال کر چھڑیا ہے، اللہ نے سود نو حرام کر دیتا ہے۔ کس واسطے؟ آ جائیے فرمایا فمن جاءہ موعظۃ من ربہ فانتہی فلہ ما سلف وامرہ الی اللہ۔ کائنات دے لوگوں اے سودی با سودی کاروبار کرن والا قیامت دا دن ہوئے گا جس ویلے رب دی عدالت اندر کھڑیاں کیتا جائے گا۔ ایک انجدہ بندہ ہے، بڑا بد نصیب بندہ ہے، انہیں دنیا تے رہ کے غریبان دا چینا حرام کر چھڑیا۔ آ موبائلے نقد 1000 دا کہنا قسطاں تے میں دینا 1500 روپیہ دا۔ او کائنات دے لوگ غریب بندہ موبائل لے لیندہ ہے، قسطاں ادا نہیں ہوندیاں، یہ اپنے پیسے وداندہ جا رہے ہیں۔ کائنات دے لوگوں دنیا دے اندر سب تو برا بندہ، سب تو گندہ بندہ سود خورے، جدے بارے رب دا قرآن کہہ رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا، فرمایا وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا۔ ایک قرآن دی آیت 16ویں پارے دی بار بار میری زبان تے آئے گی، میں چاہنا آیت نو یاد کر کے لے جائیے۔ جس ویلے قرآن پڑھنا سینے ڈھنڈ پہ جان دیئے، دل خون دے آنسو روندہ ہے۔ اور کائنات دے لوگو میں اپنے معاشرے اندر کیڑا کیڑا درد رکھاں اور کیڑا کیڑا دکھ بیان کیتا جائے۔ آ جائیے دوسرا بندہ کیڑا ہے جڑا قیامت دا دن ہوئے گا۔ آئی اللہ دا قرآن بھی وضاحتاں کر رہے ہیں۔ کائنات دے امام فرماندے نے دوسرا بندہ جڑا دنیا تے رہ کے جنو اللہ نے عہدہ عطا کیتا، سرداریاں مل گئیاں، وزارتاں مل گئیاں، دنیا دیاں بادشاہتاں مل گئیاں۔ کائنات امام فرماندے نے جنو دنیا دے اندر رہ کے عہدے مل گئے، سرداریاں مل گئیاں، مگر دنیا دے اندر انہاں عہدیاں دا نجائز فائدہ اٹھاندا ہے، انہاں عہدیاں دے ذریعے ماڑیاں تے ظلم کرن والا، غریباں تے ظلم کرن والا۔ آئیے کائنات دے امام فرماندے نے قیامت دا دن ہوئے گا۔ صحیح مسلم دی روایت میرے آقا علیہ السلام فرماندے نے انج سمجھو جنو دنیا تے عہدہ دیتا گیا بغیر سکین، انہوں بغیر چھری تو ہی ذبح کیتا گیا ہے۔ آئی چھری تیز کیتی ہوئے عید الاضحیٰ تے موقع تے جانور نو اتنی تکلیف ہوندی ہے تے جے او بندہ جنوں عہدہ دتا گیا انہوں تے میرے آقا فرماندے نے بغیر چھری تو ہی ذبح کیتا گیا ہے۔ آ جائیے کائنات دے لوگوں جنوں اللہ نے عہدہ عطا کیتا، جنوں اللہ نے سرداریاں دتیاں، ایک قیامت دا دن ہوئے گا۔ دوسرا مجرم کیڑا ہے رب دی عدالت اندر آئے گا، اپنے ہاتھ انج گردن نل بن کے آئے گا، ساری کائنات دے سامنے اللہ ذوالجلال دی کچہری قائم ہوئے گی تے پتہ چل جائے گا یہ بندہ دنیا تے رہ کے جنہوں سرداریاں مل گئیاں، جنہوں وزارتاں مل گئیاں، جنہوں دنیا دیاں چودراہٹاں مل گئیاں۔ آ جائیے کائنات دے لوگوں اس واسطے اللہ دا قرآن کہہ رہے ہیں، فرمایا وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا۔
یہ وہ بندہ ہے جنہوں دنیا تے رہ کے اللہ نے سردارتاں عطا کیتیاں، وزارتاں عطا کیتیاں، اے دنیا دیاں دولتاں دے نشے اندر، اے پیسے دے لالچ اندر آ کے غریباں دا جینا حرام کر رہے ہیں۔ آئیے تیسرا مجرم کیڑا ہے، قیامت دا دن ہوئے گا، کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا لِكُلِّ غَادِرٍ لِوَاءٌ عِنْدَ اِسْتِهِ یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا۔ فرمایا تیسرا وہ بندہ ہے جنہوں اللہ ذوالجلال نے دنیا دے اندر جڑا غداریاں کردہ رہا، جڑا ٹھگ ماردہ رہا، کائنات امام فرمان نے جڑا دھوکے بازیاں دیندا رہا، دنیا دے اندر مسلماناں دے نال دھوکے کردا رہا، قیامت دا دن ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جس ویلے رب دی عدالت اندر آ رہا ہوئے گا، فرمایا اندی پیٹھ تے غداری دا جھنڈا ہوئے گا، اللہ ذوالجلال دے سامنے انہوں کیتا جائے گا۔ اللہ ذوالجلال والی کرام دے محبوب پیغمبر فرماندے نے پوری دنیا اندہ دیدار کر لوے گی، اے دنیا دا بڑا دھوکے باز بندہ ہے، اے دنیا دا بڑا غدار بندہ ہے، کیونکہ اندی پیڑ تے غداری دا جھنڈا ہے، کس وجہ تو اے دنیا دے اندر رہ کے دھوکے بازیاں کردہ رہا، غداریاں کردہ رہا۔ آ جائیے مسل بدر اندران والے، قرآن دیو پروانے ہو، قرآن دی پیاس لے کے آن والے ہو، آج معاشرے اندر نظرہ دوڑائیے، ساڑھے معاشرے اندر سود خور کیڑے نے، اور ساڑھے معاشرے اندر سرداریاں والے کیڑے نے، اور ساڑھے معاشرے اندر اور دھوکے باز کیڑے نے، غدار کیڑے نے، جنہ دنیا دے اندر رہ کے اے غدار اے دھوکے باز جڑے مسلمانہ دیاں صفحہ اندر شامل ہو گئے نے، انہاں مسلمانہ نو پریشان کرنا شروع کر چڑے ہے، انہاں مسلمانہ دا مال کھانا شروع کر چڑے ہے، دھوکے بازیاں دے ذریعے اے دھوکے کر رہنے، اے ٹھگ مار دے رہنے۔ آ جائیے کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، اسے واسطے اللہ دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرما دینے وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ فَيَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا۔ آ جائیے کائنات لوگوں، قیامت دل دے بارے فکراں کر لئیے، قیامت دل دے بارے اسی کوئی نیکیاں تیار کر لئیے۔ او صحابہ کرام جڑے دنیا دے اندر رہ کے نیکیاں کرن والے اور نیکیاں دی تمنا رکھن والے اور نیکیاں دی تڑپ رکھن والے اور صحابہ کرام دیاں زندگیاں پڑھا تے مینوں نظر آندا اے مطالعہ کیتا جائے۔ او صحابہ کرام ساری زندگی پیغمبر دی خدمت کر دے رہے، آقا علیہ السلام دیاں سنتاں تے عمل کر دے رہے، آخری وقت پھر بھی کہہ رہے سفر بڑا لمبا ہے، لیکن ساڑھے کل سفر دا ساز و سامان کوئی نہیں، ساڑھے کل نیکیاں کوئی نہیں۔ آ جائیے کائنات دے لوگوں، سانو بھی چاہیدہ اسی نیکیاں کریے، اسی دنیا دے اندر رہ کے نیک عمال کر جائیے، نیک کم کر جائیے، جنہ کمہ دی وجہ کر کے اللہ ذوالجلال ساڑھے تے راضی ہو جائے۔ اور جس ویلے کل قیامت دا دن ہوئے
فیصلے ہو جان اسی رب دیاں جنتاں اندر جا رہے ہوئیے فرشتیاں دی طرفوں سانو VIP پروٹوکول مل جان اے بندے کون نے اے دنیا تے رہ کے اللہ دی رضا دی خاطر اے ٹھگ نہیں مار دے رہے اے نہ سوتوں جناب دوریاں اختیار کیتیاں اے نہ دنیا دے اندر رہ کے کسے نو پریشان نہیں کیتا اے نہ غداریاں نہیں کیتیاں اللہ ذوالجلال کہیں گے اے میرے فرشتے ہو گواہ ہو جاؤ اے میرے بندے آگنے تے میں اپنے بندیانو اپنی جنت دا حقدار بنا چھڑے ہے آئیے کائنات دے لوگوں دنیا دے اندر رہ کے آقا علیہ السلام دیاں فرما برداریاں کر جائیے آئیے میں جناب چوتھے بندے دا ذکر کرنا چاہ رہے ہیں چوتھا بندہ کیڑا ہے چوتھا مجرم کیڑا ہے قیامت دا دن ہوئے گا اللہ دا قرآن کہہ رہے ہیں اسی مجرمانوں تے مسلمانانوں الگ کر دیاں گے آئیے کئی سرداری دے نشے اندر وزارتاں دے نشے اندر پریشان کر دے رہے چوتھا بندہ کیڑا ہے چوتھا مجرم کیڑا ہے رب دی عدالت اندر کھڑیاں کیتا جائے گا اللہ ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا چوتھا مجرم کیڑا ہے رب دی عدالت اندر آئے گا او بندہ جڑا دنیا دے اندر رہ کے مانگ دا رہا سوال کر دا رہا اور جنہیں مانگ پن کے اپنی دن دا وقت گزارنا ہے اپنی شام دا وقت گزارنا ہے آئیے منگن والے دو قسم دے لوگ نے اے مانگ طبقہ ایک پیشہ ورنے دوسرے منگن والے سوالی رشتہ داران دروینے آئیے پیشہ وران دی وضاحت کرنا چاہ رہے ہیں اے پیشہ ور منگتے کیڑے نے کوئی کہندا ہے اے جمعرات دا دن آ گیا ہے میں حضرت امام حسین دا منگتا وہاں کوئی کہندا ہے میں فلاں کسے ہستی دا منگتا بن کے آیا کوئی کہندا ہے میں فلاں کسے بستی دا منگتا بن کے آیا کوئی کہندا ہے میں فلاں پیر دا منگتا بن کے آیا کوئی کہندا ہے میں یارویں والے دا منگتا بن کے آیا کوئی کہندا ہے میں 12ویں والے دا منگتا بن کے آ گیا کوئی خسریاں دی شکل اندر اے منگتیاں دیاں لینا لگیاں نے نہیں یقین تے جمعرات دا دن جڑا کل گزرے ہے رائے وینڈ دے بازار چیک کرنا رائے وینڈ دیاں دکانہ چیک کرنا میں تے قصور اندر اندازہ لا کے ویکھے ہے اے جمعرات دا دن آ جاندہ ہے اے منگتے لینا دی شکل اندر آ جاندے نے آئی اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں چوتھا جرم کیڑا ہے کثرت دنال سوال کرنا او منگنا کوئی عیب نہیں لیکن جڑا بغیر ضرورت تو سوال کردہ ہے آ جائیے ایک ہور لور دی ہستی دا تعارف تیرے سامنے رکھنا چاہ رہے ہیں اے چاند دنان دی بات ہے میں انٹرنیٹ دی دنیا اندر جا کے ایک انٹرویو سن رہا سا اے میڈیا والیاں نے حضرت علی حجویری رحمت اللہ علیہ دے دربار دے باہر ایک بیٹی ہے اندہ مامو بھی نالے اندہ پائی بھی نالے اندی والدہ بھی نالے اے جناب 4-5 نوجوان بھی نے ایک بیٹی بھی نالے اے سارے لیٹے ہوئے نے ایک میڈیا والا کے انٹرویو لینا شروع کر دیندہ ہے نوجوان بیٹی نو وے کے ہر بندہ کہندہ ہے اے بیٹی مسلمان دی ہوئے یا غیر مسلم دی ہوئے اور بیٹیاں تے ساریاں دیاں سانجیاں ہویا کر دیاں جس ویلے سوال کر رہے ہیں اے بیٹی اے تھے کیوں لیٹی ہیں اے بیٹی کہن لگی اسیں جناب مانگنے مانگ کے اپنا وقت گزار دے
دینے اے میڈیا والا سوال کر رہے ہیں کنے افراد ہو منگن والے؟ اے بیٹی کہہ رہی ہے ایک میں ایک میرا ماموں ہے، ایک میرا بھائی ہے تے ایک میری والدہ ہے، اسی 4 مانگ کے گزارا کرنے اے میڈیا والا پھر سوال کردہ کیوں مانگ دے ہو؟ اے بیٹی کہہ رہی ہے اسی نشہ کرنے نشے دے ٹیکے خریدنے خرید کے اپنے آپ نو لگانے اسی نشے تو بغیر زندہ نہیں رہ سکتے، اس وجہ تو اسی مانگنے تے وہ میڈیا والا سوال کردہ اے بیٹی اے نشے دے ٹیکے کتوں مل دینے؟ اے بیٹی کہہ رہی ہے کیونکہ 8-10 سال دی بچی ہے، اے بیٹی نو پتا کوئی نہیں جڑیاں باتاں کرن والیاں نے یا نہیں کرن والیاں۔ اے بیٹی مکمل طور تے ایڈریس دس دین دیئے، اس دیوار دے 4 چفیریوں، اس مزار دے 4 چفیریوں نشے والے ٹیکے مل جاندے نے، اسی سارا دن مانگ کے شام دا ٹائم ہوندہ اے نشے والے ٹیکے خرید کے اسی اپنے آپ نو لگا لینے تے پھر گزارا کر لینے اے میڈیا والا پھر سوال کردہ اے بیٹی تو آڈے باپ نے کروں کس وجہ تو بار کھڑے ہے؟ اے بیٹی کہہ رہی ہے اے سوال کرن والے ساڑھے ابو نے کیا سی اے بیٹی اے میری بیوی نشہ کرنا چھڑ دیو منگنا چھڑ دیو، اسی منگنا نہیں چھڑیا۔ باپ نے کروں بار گڑ دیتا ہے کائنات دے لوگوں دنیا دے اندر رہ کے 2 طبقے منگن والے نے، پہلا پیشاور طبقہ جدی وضاحت کر رہے ہیں اور دوسرا طبقہ جڑا ساڑھے رشتے دارہ اندر ہے۔ ایک جناب بیٹی آ گئی ہے باپ دے دروازے تے، اگر باپ نے مال دے چھڑے ہے تے بیٹی جا کے باپ دیاں تعریفاں کر رہی ہے، اور دوسرے پاسے چاچا آ گیا پتیجے دے کول میں جی ادارے پیسے لینا آیا، ادار پیسے لین اندر حرج کوئی نہیں، کوئی جرم نہیں کائنات دے لوگوں، لیکن سانو خیال کرنا چاہیے اسی اپنیاں ضرورتاں اپنی حلال کمائی دے ذریعے پوریاں کر لئیے۔ جس ویلے چاچا پتیجے دے کولو سوال کر رہے ہیں اے پتیجے آ مینوں مال دے دے پیسے دے دے، اگر پتیجا پیسے دے دیندائے تے ٹھیک ہے، ورنہ یہ چاچا اٹھ کے پتیجے دے خلاف دشمنیاں شروع کر دیندہ ہے۔ اے جناب احسان جتلان لگ جاندہ ہے، اے چاچا طرح طرح دے تانے دیندہ ہے۔ آ جائیے دنیا داراں دیاں مثالانے آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرمان دینے وَإِذَا مَسَّ الْإِنسَانِ ضُرٌّ دَعَاهُ جَنبَهُ۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر انسان دا منظر بیان کیتا ہے، او انسان جڑا دنیا دے اندر رہ کے اگر مصیبتاں آ جان تے رب دے شکوے کرنے شروع کر دیندہ ہے، اللہ سونے میرا گھر دی سیاسی مصیبتاں واسطے، میرا گھر دی سیاسی مشقتاں واسطے اگر اللہ خوشیاں دے دے رب دے شکرانے ادا کر دے، اگر اللہ تنگیاں دے دین تے رب دیاں نا شکریاں کر دے، اور رب دے سامنے اور رب دیاں نا شکریاں کر دے، جہلیت دے بول بول دے۔ آج یہ جڑا بندہ دنیا دے اندر رہ کے چوتھا جرم کیڑا ہے، چوتھا مجرم کیڑا ہے، جڑا دنیا دے اندر رہ کے بغیر ضرورتوں مانگدا ہے، سوال کردا ہے، قیامت دا دن ہوئے گا، کائنات دے امام نے فرمایا انہاں دے چہرے تے انہاں دے جسم تے گوشت نہیں ہوئے گا، اے گوشت تو خالی ہونگے، ہڈیاں ہی ہڈیاں لے کے آنگے، کیونکہ دنیا دے اندر میں وضاحت کر رہا
جرم دا مانا کیے کسے چیز نو ننگا کرنا، اے دنیا دے اندر رہ کے حرام کام کر رہنے، اے جرم کر رہنے، اے منگ منگ کے غریبان دا مال، اے کاراں والیاں دے کولو منگ منگ کے زندگیاں گزار رہنے، تے قیامت دا دن ہوئے گا اینا امیران دے ہاتھ ہونگے، اینا دے گریبان ہونگے، کیونکہ انہاں تے پیسہ رب دے نام تے دے چڑیا، لیکن انہاں دنیا دے اندر جا کے اپنیاں من مانیاں کر لیاں، اپنیاں مرضیاں کر لیاں۔ اس واسطے میرے برادر دنیا دے اندر رہ کے کسے نو اللہ واسطے دینا بری گل نہیں، لیکن انہوں دیا کرو جڑا حقدار ہوئے، اور جڑا حقدار ہوئے۔ آئی ایک اور بات دی وضاحت کر دیاں، ایک فیس بک دی دنیا تے نیٹ دی دنیا تے ایک ایسا پیج بنے ہیں جڑا راہ انسانیت دے نام تو ہیں، انج سمجھو سعودی عرب اندر یا دیگر بیرون ممالک اندر کچھ لوگ انج دے بس رہنے، آ جائیے غریبان دی غیبی اللہ مدداں کس طرح کردہ ہے۔ اے غریب پاکستان اندر نے لیکن دو بندے، ایک میاں تے ایک بیوی، اے پاکستان اندر نے، اینا بیرون ملک والیاں نے اینا نو اپنے نمائندے بنا کے پاکستان دے غرباور روانہ کر چھڑے ہے۔ اے جس ویلے غریبان دے اندر جان دے نے جا کے لوگاں دے کردہ جیزہ لے رہنے، ہر کوئی بچی مزور ہے ان دی مزوری دے واسطے سامان دا بندوبست کر دینے اور راشن دا بندوبست کر دینے، اگر کسے دے کر مکان نہیں بنیا تے مکان دا بندوبست کر دینے، جس ویلے اے راشن پیش کر دینے، مال پیش کر دینے، آ جائیے ایک پاسے جڑا بندہ مانگ دا بغیر ضرورتوں، ایک پاسے او بندہ جڑا مانگ دا نہیں نمک تے مرچ نال کھا کے گزارے کر جاندہ ہے۔ کائنات دے لوگوں ایک پاسے منگن والا بندہ تے دوسرے پاسے جڑا مانگدا نہیں اپنیاں ضرورتاں، اور رب دی ذات تے سٹ دے رب پوریاں کر دے۔ اللہ اپنے غیبی خزانیاں چوں امیر بندیاں دے ذریعے اللہ انہاں غریباں دیاں مدداں کر جاندہ ہے۔ آ جائیے اللہ دا قرآن کہہ رہے ہے، اللہ فرما دینے وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا۔ کائنات دے لوگوں چوتھا جرم کیڑا ہے، چوتھا جرم کرنے والے کیڑے نے جڑے بغیر ضرورتوں مانگ دینے سوال کر دینے۔ آ جائیے پنجواں جرم کیڑا ہے، کیونکہ میں مجرمہ دی وضاحت کر رہے ہیں، قیامت دا دن ہوئے گا جڑے کئی مجرم انج دینے جڑے جناب او چہرے تو گوشتوں خالی ہونگے، اے او چوتھا مجرم ہے جڑا دنیا تے مانگ داریا کل چھڑے ادان داریا دنیا تے رہ کے عیاشیاں کر داریا۔ قیامت دا دن ہوئے گا ایندہ مکمل جسم گوشتوں خالی ہوئے گا، ہڈیاں لے کے رب دی عدالت اندر جائے گا۔ آئیے کائنات دے لوگوں پنجواں کیڑا مجرم ہے جنہوں میرے پاک پیغمبر علیہ السلام بیان کر دینے، اللہ ذوالجلال دے والی کرام دا قرآن بھی کہہ رہے ہے، جنہوں میرے آقا علیہ السلام نے یا دنیا دے اندر کسے بندے نو فلاں بستی دا عمل بنا چڑیا، جنہیں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ذمہ دار بنا چڑیا، فلاں بستی دی زکاة کٹھی کر کے لے کے آنی ہے، مال کٹھا کر کے لے کے آنا ہے، ایماندار بندہ سمجھ کے جنہوں عمل مقرر کر دیتا، اے بندہ جا رہے ہے جان
آندیاں جاندیاں زکات کٹھی کر کے لے آندا ہے، مال لے آندا ہے۔ غور کرنا کائنات دے لوگو، اے مال ایندا نہیں بلکہ اندے وارثاں دا مال ہے جڑے روانہ کر رہے نے۔ آئیے میرے آقا علیہ السلام دا پیارا صحابی حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آقا علیہ السلام نے ایک علاقے دا عمل بنا کے مقرر کیتا، زکات کٹھی کر کے لے کے آنی ہے۔ اے عبادہ بن صامت جا رہنے تے نال میرے آقا علیہ السلام نصیحتاں کر رہنے، وصیتاں کر رہنے۔ اے عبادہ مال کٹھا کر کے لے کے آنا ہے، اللہ تو ڈر کے لے کے آنا ہے، کوئی چیز چرا کے نہیں لے کے آنی۔ آئی ساڑھے معاشرے اندر وزارتاں مل جان، صدارتاں مل جان، غریبان دے ووٹاں تے ممبر بن والے، الیکشن لڑن والے اگر بیرون ملک دے دورے کر دینے، اے تحفے اپنے گھراں اندر لے کے آ جان دینے۔ آ جائیے میں دعوت فکر دینا چاہ رہے ہیں کائنات دے لوگوں، اے تحفے آ کے ذمہ داران ہوئے، ذمہ داران دے سپرد کرنے چاہی دینے۔ آئیے صحیح بخاری دی روایت، آمنہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، ایک بندہ میرے پاک پیغمبر دا صحابی ہے، اے دنیا داراں دیاں باتاں نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے۔ آقا علیہ السلام دے واسطے وضو دے پانی دا انتظام کردہ رہا، غسل دے پانی دا انتظام کردہ رہا۔ ایک جنگ اندر جا کے اگے بڑھدا بڑھدا شہید ہو جاندا ہے تے صحابہ اکرام کہن لگ دینے، اے میرے آقا جی اے شہید ہو گیا ہے، بڑے اعلیٰ درجے تے فائز ہو گیا ہے، بڑی عظمتاں مل گئیاں نے، بڑی شاناں مل گئیاں نے، تے میرے آقا علیہ السلام فرمان دینے، اے میرے صحابیو خاموش ہو جاؤ، اے او بندہ جس ویلے قبر اندر داخل ہویا ہے، انہیں جناب دنیا دے اندر رہ کے غنیمت دے مال چوں ایک چادر چوری کیتی سی، آج قبر اندر داخل ہویا ہے، اللہ نے وہ چادر آگ دی بنا کے نیتے پیش کر چھڑیے۔ دنیا دے اندر خیانت کرنے والا بندہ کائنات دے امام پیغمبر نے فرمایا، اللہ نے وہ چادر آگ دی بنا کے تے پیش کر چھڑیے۔ اسی دنیا اندر بڑیاں ٹھگیاں مارنے ہاں، دھوکے بازیاں کرنے ہاں، بڑے بڑے عیب تلاش کر جانے ہاں، بڑیاں بڑیاں گمراہیاں اندر پھیل جانے ہاں۔ اسی کدی سوچیا ہی نہیں اے او بندہ ایک چادر چھپائی ہے، اس چادر دی صدا کی ملی ہے، اللہ نے جہنم دی آگ بنا کے صحابی دے اوپر ڈال چھڑی۔ اس واسطے کائنات دے لوگوں آ جائیے، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہے ہیں، آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، آ جائیے چھیمہ مجرم کیڑا ہے، قیامت دا دن ہوئے گا، او بی بی جڑی دنیا دے اندر رہ کے نوحہ کر دیئے، جہلیت دیاں پکاراں پکار دیئے، دنیا دے اندر رہ کے ماتم کرن والی، دنیا دے اندر رہ کے جہلیت دے بول بولن والی، کوئی بیٹا مر گیا کہن دی اے بیٹا تو نہ مردہ تیری جگہ تے میں مر جان دی، اے جہلیت دے بول بولن والی قیامت دا دن ہوئے گا۔ کائنات دے امام فرمان دینے، اے بی بی انج دی بی بی اے اللہ ذوالجلال دی، جس ویلے کچھیری اندر قیامت دا دن ہوئے گا، کھڑیاں کیتا جائے گا، اللہ ذوالجلال اس بی بی نو گندک دا لباس پہنان گے، اے لباس کس وجہ تو انہیں دنیا تے رہ کے جہلیت دیاں پکاراں پکار دی رہی، دنیا تے رہ کے جہلیت دے بول بول دی رہی، جدی وجہ کر کے آج اللہ ذوالجلال نے اس بی بی نو صدامائیں دیتیاں نے، اللہ نے نو گندک دا لباس پہنا چھڑیا ہے۔
اللہ نے عبرت دا نشان بنا چھڑیا اس واسطے دنیا کائنات دے لوگو دنیا دے اندر رہ کے کدی جرم نہ کرنا جرم دا معنی کسی چیز نو ننگا کر دینا آئی معاشرے اندر مجرم ہزاراں دی تعداد اندر آج معاشرے اندر جرم کرن والے جگہ جگہ تے نظر آنگے اس واسطے آئی دنیا اندر بندہ جرم کر کے چھپ جاندہ مسلمانہ دیاں صفحہ اندر اے مجرم چھپ گئے اے توکے باز چھپ گئے دو نمبریاں کرن والے چھپ گئے سودی کاروبار کرن والے چھپ گئے لیکن قیامت دا دن ہوئے گا اللہ دا قرآن کہہ رہے ہیں وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِلَّا بِسْتُمْ إِلَّا عَشْرًا اللہ ذوالجلال فرمان دینے قیامت دا دن ہوئے گا اسی مجرمانوں اکٹھیاں کرانگے اے نیلیاں تے پیلیاں کھان لے کے رب دی عدالت اندر آنگے آپس اندر کہنگے اسی تے 10 سنہ دی زندگی دنیا تے گزار کے آیاں دنیا دے اندر رہ کے اے مجرم جرم کرنے والا چھپ سکتا ہے لیکن رب دی عدالت اندر جا کے اے جرم چھپ نہیں سکتا اس واسطے کائنات دے لوگو اللہ نے جنی زندگی دیتی ہے اللہ نے جنی حیاتی دیتی ہے رب کولوں تو آماں کی تیاں جان اللہ عمر دے وے سلامتی والی اللہ زندگی دے وے ایمان والی اللہ موت دے وے شہادت دی موت دے وے آج آئی اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دینے وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِلَّا بِسْتُمْ إِلَّا عَشْرًا آج اللہ ذوالجلال دے حضور دعا کریے جو کوئی سنیا سنایا اللہ ذوالجلال سے عمل کرنے دی توفیق عطا فرمائے صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین